بسم اللہ الرحمن الرحیم السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ دوستو، حضرت سلطان العارفین آپ سرکار کا ایک بہت خوبصورت واقعہ اہل ایمان دی نظر۔ دوستو، حضرت سلطان العارفین بیٹھے نے آدھے مریداں دے وچ تے آپ سرکار نے فرمایا یار نا میری طبیعت ناساز ہے تے جڑا حکیم ہے اتھوں دا بڑا مشہور ہے حکمت دے اندر، اس نو بلا تے لیاؤ مینوں چیک کرے۔ وہ حکیم سی ہندو تے آپ سرکار نے فرمایا بھی انہوں بلا تے لیاؤ، میری طبیعت ناساز ہے، مینوں آ تے چیک کرے۔ مرید بلاون واسطے گئے اس حکیم نو، وہ جڑا ہندو حکیم سی۔ جدو اس نو بلایا گیا بھی تینوں ساڈا مرشد بلاندا ہے تے آ بھئی انہوں نے صحت جڑی ناساز چیک کر۔ وہ اگوں ہندو کی آکھن لگیا، انہیں آخیا بھی میں تواڈے مرشد دی بارگاہ وچ نہیں جاندا، کیونکہ میں سنیا ہے بھی جڑا انہاں دے کول جاوے جدھر وہ نظر کرتے نے جس بندے دے اوتے، اولیاء اللہ دی جڑی نظر ہوندی، نظر عام بندیاں رنگی نظر نہیں ہوندی، وہ نظر کیمیا ہوندی۔ جس نظر نے اللہ تعالیٰ نو ویکھیا ہویا ہے اس دے اندر بڑی طاقت ہوندی، وہ نظر مٹی نو سونا کر دیندی۔ وہ ہندو آکھن لگیا بھی یار میں سنیا ہے کہ جدھر وہ جس بندے دی طرف وہ ویکھ لون دلوں لا، وہ بندہ کلمہ پڑھ تے مسلمان ہو جاتا، لہذا میں مسلمان نہیں ہونا چاہتا تے میں انہاں دے سامنے نہیں جانا چاہتا۔ ہاں ایک طریقہ ہے، تسی ایویں کرو انہاں دی قمیض لے آؤ تے میں انہاں دی قمیض جڑی ہے وہ سونگ تے مثلا دی خوشبو سونگ تے میں دس دیاں گا بھی انہاں نو کی مرض ہے تے لہذا میں انہاں دی بارگاہ وچ نہیں جانا چاہتا، میں مسلمان نہیں ہونا چاہتا۔ وہ جڑے مرید سن واپس آئے، انہوں نے آخیا سرکار وہ حکیم نے انکار کر دیتا ہے۔ وہ ڈر گیا، انہیں آخیا جی میں انہاں دی بارگاہ وچ نہیں جانا چاہتا، کیونکہ جڑا انہاں دی بارگاہ وچ جاوے وہ مسلمان ہو جاتا ہے، انہاں دی نظر دا کمال ہے، لہذا میں مسلمان نہیں ہونا چاہتا، میں آدھی دین نو نہیں چھڑنا چاہتا۔ تسی انہاں دی قمیض لے آؤ تے میں قمیض سونگ تے دس دیں گا بھی انہاں نو کی مسئلہ ہے۔ تے آپ سرکار سن جڑے وجد وچ آ گئے، جلال وچ آ گئے۔ آپ سرکار نے آدھی قمیض اتار تے مریداں نو دے دیتی۔ آپ نے فرمایا جاؤ انہوں جا تے آکھو بھی اینو تسلی نال سونگ تے چیک کر تے دسے مینوں کی مسئلہ ہے۔ تے جدو مرید لے تے آپ سرکار دی قمیض اس ہندو حکیم دے کول پہنچے، انہوں آکھن لگے لو جی قمیض چیک کر۔ تے دوستو جدو اس حکیم نے آپ سرکار دی قمیض نو ہی سنگیا، عارفاں دے سلطان دی قمیض سی، کسی عام بندے دی قمیض نہیں سی۔ جدو عارفاں دے سلطان دی قمیض نو اس نے سنگیا تے سنگدیاں ساری پڑھن لگیا لا الہ الا اللہ محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم۔ دوستو اے ہے اولیاء اللہ دی شان، اے ہے حضور دے سچے صالحین امتیاں دی شان۔ اللہ پاک سانو انہاں دی صحبت اور محبت نصیب فرماوے۔ وما علینا الا البلاغ المبین۔